کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے جویں کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے تہاڈو بھی ایویں مطلب دے یارو دیکھنا پوندے مہربانی سی جویں کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے تہاڈو بھی ایویں مطلب دے یارو دیکھنا پوندے شاعر یا ادبی ذوق والے بندہ ہی سمجھ سکدے کہیں ردیف کو نبھاون کیویں اوکھا ہا جویں کہیں چوک وچ کھڑ کے چدھارو دیکھنا پوندے تہاڈو بھی ایویں مطلب دے یارو دیکھنا پوندے اون آکھے عشق دے اندھے متھاجو کیا کھڑے دے دو اون آکھے حکمانی صاحب اون آکھے عشق دے اندھے متھاجو کیا کھڑے دے دو میں آکھے حسن دے سوجھل ستارو دیکھنا پوندے مہربانی سے کمال مہربانی سے اون آکھے عشق دے اندھے متھاجو کیا کھڑے دے دو میں آکھے حسن دے سوجھل ستارو دیکھنا پوندے ہن ایک نوجوان دوست ٹیلی فون تے فرمائش کی تھی ہے اسلام آباد اچ بہ کے علی اوج انہیں نا تے ایک قطع کرنا کہ کوئی سود نہیں منافع ہے یا نقصان ہے سائیں کوئی سود نہیں منافع ہے یا نقصان ہے سائیں انڈٹھا تیرے پیار تے ایمان ہے سائیں کوئی سود نہیں منافع ہے یا نقصان ہے سائیں انڈٹھا تیرے پیار تے ایمان ہے سائیں جیرے حالات کو لوگ گزر دے پہیں ڈاکٹر صاحب کہ چو پھیرویں شر شور دے ماحول دے اندر چو پھیرویں شر شور دے ماحول دے اندر جی کر کے علیں دی تیرا احسان ہے سائیں چو پھیرویں شر شور دے ماحول دے اندر جی کر کے علیں دی تیرا احسان ہے سائیں اور سمندر ترس گو سے تاں سمندر ترس گو سے تاں نپھر ہیں پھر سگو سے تاں زمانے کو ادب دیسوں محبت کر سگو سے تاں زمانے کو ادب دیسوں محبت کر سگو سے تاں اور ایو کافیہ ولا دیکھ سو قبلہ کہ سبے در بھر سگے جیہا در بھرن بند کرن سبے در بھر سگے جیہا حیاتی ہر سگے جیہا اوہ خادم امر تھیندے محبت کر سگے جیرہا اور ڈوڑے گوندل صاحب تے ڈاکٹر صاحب توجہ فرمے سو باقی سارے دوست بھی شعری نفاست کو محسوس کرے سو اور نمیں خیال ہیں کہ تیڈی سکھ دا سایہ جائیں ڈیہندہ تیڈے سکھ وند خاک نشین تے آئے تیڈی سکھ دا سایہ جائیں ڈیہندہ تیرے سکھ وند خاک نشین تے آئے بھوئے نال اسمان دی سانج رلی اسمان دے پیر زمین تے آئے تیری سکھ دا سایہ جائیں دیندہ تیرے سکھ وند خاک نشین تے آئے بھوئے نال اسمان دی سانج رلی اسمان دے پیر زمین تے آئے بت سہادی کھیڑ خادم دے احساس دا عکس جبین تے آئے تیری موج دا موت محابہ ہے من مومن ٹھائے دل دین تے آئے تیری موج دا موت محابہ ہے من مومن ٹھائے دل دین تے آئے یہ کافیہ وقت میں کو اب ٹھر کو نہیں ہے کہ ہی کہ کافی کو ٹوری رکھا یہ کافیہ وقت دیکھ سو کہ تیرے آمن تے ساہ سرت لدھی ہر وہم گمان یقین لگے تیرے آمن تے ساہ سورت لدھی ہر وہم گمان یقین لگے تیرا مل پومن ول کھل پومن آرام لگے تسکین لگے توڑے خواب اچ آئیں تو آتا گئیں غفر شاہ توڑے خواب اچ آئیں تو آتا گئیں آ گئیں تا خواب حسین لگے توڑے خواب اچ آئیں تو آتا گئیں آ گئیں تا خواب
حسین لگے، تیرے نقش قدم تے نیندر پیا، تیرا خادم تخت نشین لگے۔ تیرے نقش قدم تے نیندر پیا، تیرا خادم تخت نشین لگے۔ ہن عام طور تے شورا حضرات ہجر دیا گالی کرے سن، محبوب دے گلے کرے سن، مگر او وصل دے لمحے کو نہ ذکر کرے سن، کہیں دی چنگائی بھی نہیں وسرنی چاہی دی۔ تا تو میل پئیں بلدیاں باہیں وچ سنگڑی جائیے کائنات یکی۔ بسم اللہ سے، بسم اللہ، مہربانی سے، تو مل پئی بلدیاں باہیں وچ سمٹی جائیے کائنات یکی۔ آئی آنکھ دے اوچ تو اڈر کرائیں، تیرے قدمیں تائیں برسات یکی۔ میں خادم تو مخدوم میرا، تیری ذاکر ہے میری ذات یکی۔ متا کل دا دیں ہوئے حشر دا دیں، بس جاگ دے رہوں آج رات یکی۔ مہربانی سی، متا کل دا دیں ہوئے حشر دا دیں، بس جاگ، مہربانی سی، متا کل دا دیں ہوئے حشر دا دیں، بس جاگ دے رہوں آج رات یکی۔ نوجوان دوست محبتیں کرنے والے بندے ہی کیفیت کو لوگ گزردن، جیری میں ہی 4 مصرے عرض کی تھی ہے کہ اندے نہ ونتے سوچا ہم جڑا آوے سی گھات شار دے سا۔ ہر عاشق محبتیں کرنے والا بندہ قلب عباس سے ہی کیفیت کو لوگ گزر دے۔ اگر کوڑ ہوئے تو میرے گریبان پکڑ سکتے ہو۔ اندے نہ ونتے سوچا ہم جڑا آوے سی گھات شار دے سا۔ ہن جے جتنے احسان اندے خود وک ویسا ان کو دھار دے سا۔ بھی کیفیت دیکھ سو کہ کیوں نہیں آیا؟ دیکھا آوے صحیح، این کر دے سا، اون کر دے سا، کوئی سود نہیں خادم آوانتے ہیں رکھ سائیں دے قدمیں سار دے سا۔ بسم اللہ۔ ہاں اپنا نوجوان مہربان محسن سلیم نتکانی صاحب دا حکم ہے، بہت پرانا بند ہے کہ ہاتھ سائیں دا جے تائیں ہاتھ وچ ہا، باویں جیرے اینگل نالوی کو محسوس کرو، ہاتھ سائیں دا جے تائیں ہاتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ گئے ہیں۔ ہاتھ سائیں دا جے تائیں ہاتھ وچ ہا، بے چنت نکنگلے رہ گئے ہیں۔ سائیں سارتے ہاں سار کا شاہ سے، اندے ہاتھ چاوانتے چھاہے گئے ہیں۔ اندے ہاتھ تے نہ کوئی ہاتھ آوے، تاہوں ہر کہیں دے ہاتھ ساہے گئے ہیں۔ اندے ہاتھ دی خادم میل ہاسے، ان ہاتھ دوتے اساں لائے گئے ہیں۔ اندے ہاتھ دی خادم میل ہاسے، ان ہاتھ دھوتے اساں لائے گئے ہیں۔ تیرے شوق شراب دا ناغات ہے، اساں آس دا امرت پی پہ ہیں۔ تیرے شوق شراب دا ناغات ہے، اساں آس دا امرت پی پہ ہیں۔ تیری تانگ جو دل وندلاون دے، لکھ حمد جو ہے لکھ تھی پہ ہیں۔ انہیں حمد و حمد حمید کیتے، سا جھوڑ پہ ہیں، لب سی پہ ہیں۔ توڑے خادم صحیح سچ موت بھی ہے، تائیں آکھے جی اساں جی پہ ہیں۔ مہربانی ہون انہیں 2 یا 3 شعر غزل دے برداشت کرو، چاہ میں بے شورا کو ٹائم دے وہاں۔ اللہ تو کو سلامت رکھے۔ غزلی میں دوست سرور کربلائی صاحب دا شعرہ مرشد کہ جدت پسند یار ہن سب نکھڑ گئے، جدت پسند یار ہن سب نکھڑ گئے، سارے نکھڑ گئے، سرور کلندریں دی ادا برقرار ہے۔ اسا اوہ الف ڈال کلی جی میں بدھے آنے ہیں، اوہ بدھے نے بیندے ہیں قبلہ۔ تھوڑا جی میں نقل مارن دی کوشش کی تھی نوجوانے دی کہ کلہپ دی قید گلیں دے نہ محفلہ منگ دے، کلہپ دی قید گلیں دے نہ محفلہ منگ دے، سکون منگ دے میرا دل پتے کتھاں منگ دے۔ کلہپ دی قید گلیں دے نہ محفلہ منگ دے، سکون منگ دے میرا دل پتے کتھاں منگ دے۔ اور اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے، اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے، بدن کو ویچ کے شاہجاں سہولتاں منگ دے۔ اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے۔ مہربانی سی بچتے رہو۔ بسم اللہ، بسم اللہ مرشد، بسم اللہ مرشد۔ اجو کے دور دا بندہ، اجو کے دور دا بندہ عجیب تاجر ہے، بدن کو ویچ کے شاہجاں سہولتاں منگ دے۔ کوئی جہاں خوف ہے تاری تھاں دھارے دا، یہ جاگ دے اسولہ واسطے،
کوئی جا خوف ہے تاری اتھا اندھارے دا غریب گھر جے بڑے دے تا بجلیاں منگ دے کوئی جا خوف ہے تاری اتھا اندھارے دا غریب گھر جے بڑے دے تا بجلیاں منگ دے اور توجہ چاہاں کہ ای بے محاب زمانے تے شاہ گھنان والا ای بے محاب زمانے تے شاہ گھنان والا قدم قدم تے محابے دا ہتھ کڑیاں منگ دے ای بے محاب زمانے تے شاہ گھنان والا قدم قدم تے محابے دا ہتھ کڑیاں منگ دے تو پگ دے پیچ ودھا کے نہ قد ودھا اپنی جرے محسوس کر سکتے ہو شہری کو تو پگ دے پیچ ودھا کے نہ قد ودھا اپنی طلب دا توق تا میچے دا گردنا منگ دے مہربانی سی تو پگ دے پیچ ودھا کے نہ قد ودھا اپنی طلب دا توق تا میچے دا گردنا منگ دے اور غزل غلاب دا پھول ہے کنڈیر تیں کھل دے غزل غلاب دا پھول ہے کنڈیر تیں کھل دے لکھن تو پہلے میڈا فن مصیبتاں منگ دے غزل غلاب دا پھول ہے کنڈیر تیں کھل دے لکھن تو پہلے میڈا فن مصیبتاں منگ دے ان کو یقین ہے میڈا ہے مصطفیٰ خادم ان کو یقین ہے میڈا ہے مصطفیٰ خادم وہ جان بوجھ کے ولاوی وضاحتاں منگ دے